میرے سجنو، بیلیو تے بزرگو، میں ہاں لوک داستان لکھاری شاعر نذیر سلطانی تے تسیں ویکھ رہے او جی ایس سٹوڈیو۔ میرے سجنو، اسیں اج جیہڑی داستان پیش کر رہے ہاں، اوہدا ناں اے نمک حرام۔ اس داستان دی فرمائش کردے نیں شیخوپورہ توں گوہر شاہ کاظمی، محمد شفیع خان، محمد حنیف خان، رانا محمد ہارون قادری، شمسہ ڈھڈا شیخوپورہ توں چوہدری راشد ورک، کڑیال کلاں توں محمد منیر خان شیروانی، جاوید پنچھی، سیالکوٹ توں محمد نواز چوہان، رحیم یار خان توں بابا اللہ رکھا، نوشہرہ ورکاں توں طارق خوشحال، صفدرآباد توں ندیم افضل، چیچہ وطنی توں محمد اکبر، لاہور توں رانا غفار، لالہ موسیٰ کھوڑیاں توں چوہدری ظفر اقبال، چڑھدے پنجاب توں بٹو لہری تے درشن لال۔ تے میرے سجنو، ہن آؤنے آں اسیں اپنی اج دی داستان ولے۔ اک بادشاہ کسے ملک تے حکومت کردا سی۔ اوہدیاں تن بیٹیاں سی۔ اوہ بادشاہ بڑا ظالم سی۔ اوہ لوکاں نوں کہندا سی کہ مینوں خدا منو۔ اوہدی چھوٹی بیٹی جیہڑی بڑی خوبصورت سی، اپنے باپ نوں کہندی اے، ابا جان، تسیں خدا نہیں ہو سکدے۔ خدا تے اوہ اے جیہڑا سارے جہاناں دا مالک اے، جیہنے مینوں تے تہانوں پیدا کیتا اے، جیہڑا سانوں رزق تے روٹی دیندا اے۔ تسیں ایہہ کفر کیوں کردے او؟ اس گل تے بادشاہ نے اوہنوں اوہدی نوکرانی سمیت محلاں چوں کڈھ دتا۔ گولی نوں حکم دتا، ایہدے سارے قیمتی کپڑے تے زیور لاہ کے معمولی کپڑے پوا کے کسے جنگل وچ لے جا۔ میں ویکھاں گا، جیہنوں ایہہ خدا کہندی اے، اوہ ایہنوں بھکھے پیاسے کنے کو دن زندہ رکھدا اے۔ گولی اوہنوں نال لے کے جنگل وچ چلی گئی۔ چھوٹی شہزادی، جیہدا ناں ماہ نور سی، اوہنوں اپنے رب تے پورا یقین سی پئی اوہنوں بھکھا مرن نہیں دیندا۔ اوہناں نے جنگل وچ اک کھوہ دے نیڑے اک درخت تھلے ڈیرا لا لیا۔ اوہ اک سیب دا درخت سی، جیہدے تے بڑے خوبصورت سیب لگے سن۔ اوہناں نے درخت توں سیب توڑے تے کھا کے کھوہ چوں پانی پیتا تے ماہ نور نے اپنے رب دا شکر ادا کیتا۔ سیباں نال بھکھ تے نہیں لہندی، پر کجھ نہ کجھ آسرا ضرور ہو جاندا اے۔ اس توں اگے دی کہانی تہانوں گا کے سنا رہے نیں لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے۔ ریکارڈ کردے نیں لالا جی تے لکھدے نیں شاعر نذیر سلطانی۔ تھک گئی شہزادی اوتھے، سر وچ ہووے پیڑ۔ لما رکھ جی نظریں آوے، لگے ہوئے چیڑ۔ آکھن لگی گولی تائیں، سر توں ذرا دبا دے۔ کھلر گئے نیں وال میرے، کنگھی گولی واہ دے۔ جد گولی نے کنگھی واہی، پھس گئی وچ والاں۔ آکھن لگی شے کیہڑی، ایہنوں میں نکالاں۔ ویکھیا اک کلپ سونے دا لگا رہ گیا سی۔ سارا زیور لتھ گیا تے اوہ نہ نکلیا سی۔ کہن لگی شہزادی اوہنوں، کہن لگی شہزادی اوہنوں، ویچ کے آ بازار۔ اوہدی قیمت لگی اوتھے سجنو کئی ہزار۔ کھان پین the سودا گولی اوہ خرید لیائی۔ اوہناں رل کے دوواں جنیاں کلی اک بنائی۔ اوہ تے کرن گزارا اوتھے پیسے مکدے جاون۔ شاہی کھانے کھاون والیاں رکھی سکی کھاون۔ کہن لگی شہزادی، کوئی کم لیا بازاروں، سانوں وی کجھ پیسے ملسن کم کرن دے پاروں۔ کر کڑھائی کپڑے اتے اسیں کمائیے پیسے، کرنا ہن گزارا ایتھے اسیں تاں جیسے تیسے۔ میرے سجنو، گولی بازار گئی تے لہنگیاں والی دکان توں کجھ کڑھائی کرن والے کپڑے لے آئی۔ شہزادی سارا دن کڑھائی کردی۔ اوہدے ہتھ وچ اینی صفائی سی پئی دکاندار بڑا خوش ہوندا۔ اوہدی وی کمائی دگنی ہو گئی سی تے اوہنے اوہناں دی محنت وی دگنی کر دتی۔ اس طرح اوہناں کول اینے کو پیسے ہو گئے، شہزادی نے اوتھے اک مکان بنوا لیا۔ گولی جنگل وچوں لکڑیاں لیا کے کھانا بناؤندی۔ شہزادی سارا دن کڑھائی کردی۔ اک دن گولی جنگل وچوں لکڑیاں لین گئی۔ شہزادی نے اک گھوڑے دے پیراں دی آواز سنی جیہڑی اوہدے ول آ رہی سی۔ جدوں گھوڑا کول آ کے رک گیا تے شہزادی نے ویکھیا، اوہدے اتے اک خوبصورت شہزادہ بے ہوش پیا اے، جیہدے جسم وچ کئی تیر لگے نیں۔ جدوں شہزادی نے اگانہہ ودھ کے اوہ شہزادے نوں ہتھ لایا تے اوہ گھوڑے توں ڈگ پیا۔ شہزادی نے ویکھیا، اوہ ہجے زندہ سی۔ اودھروں گولی وی آ گئی۔ دوواں نے اوہنوں چک کے اندر بستر تے لٹایا۔ شہزادی نے اوہدے جسم وچوں تیر کھچے تے پٹیاں بنھ دتیاں۔ فیر کی ہویا، ایہہ تہانوں گا کے سنا رہے نیں صادق بھٹی باغ موڑ والے۔ کڈھ کے تیر اوہنے جسم دے اتے، کڈھ کے تیر اوہنے جسم دے اتے پٹیاں سجنو لائیاں۔ کئی دناں توں بعد جی اوہنوں ہوشاں سجنو آئیاں۔ کول اوہدے سی گولی بیٹھی کردی زخم صفائی، شہزادی سی باہر بیٹھی کردی آر کڑھائی۔ گولی آکھن لگی، میں تے زخم تیرے نیں سیتے۔ پچھن لگی، دس شہزادے کی تیرے تے بیتے۔ آکھن لگا محسن میری، میں کیوں ہاں زندہ؟ جنے تیر لگے سن مینوں پانی وی نہ پیتا۔ گولی آکھن لگی، تیری خدمت میں ساں کردی، کدھرے موت نہ آوے تینوں ایسے گلوں ڈردی۔ شکر ہویا توں زندہ بچیا، کی تیرے نال ہویا؟ میری خدمت کارن نہیں توں ہن تک سجنا مویا۔ میرے سجنو، گولی کہن لگی، میں 15 دناں توں تیری خدمت وچ مصروف ہاں۔ اللہ نے تینوں شفا دتی اے۔ توں گھوڑے تے بے ہوش سیں، تیر تیرے جسم وچ کنے ہی لگے سن۔ اوہ شہزادہ کہن لگا، توں میری محسن ایں، ایہہ زندگی توں بچائی اے۔ میرا باپ بادشاہ اے، میرا سوتیلا بھائی بادشاہی لینا چاہندا سی، ایسے کارن اوہنے مینوں تیر مارے سن۔ اینیاں گلاں کر رہے سن تے شہزادی اندر آ وڑی۔ اوہدی خوبصورتی ویکھ کے اوہ شہزادہ پچھن لگا، ایہہ کون اے؟ گولی جھٹ نال بولی، ایہہ میری گولی اے۔ شہزادی اوہدی گل سن کے چپ کر گئی، پر شہزادہ اوہدے ول مائل ہوندا ویکھ کے کہن لگی، چل جا کے کھانا بنا۔ شہزادی خاموشی نال اوتھوں باہر چلی گئی۔ جدوں اوہناں نے شہزادے نوں باہروں چک کے لیاندا سی تے گولی نے بڑی چلاکی نال ہیرے والی مندری شہزادے دے ہتھ وچوں لاہ لئی سی۔ اوہ اک دن اک جادوگر کول گئی، جا کے کہن لگی، میں اپنی سوکن کولوں بڑی تنگ آں، ایہہ انگوٹھی لے لؤ، اوہنوں کوئی چڑی یا کاں بنا دیو۔ جادوگر قیمتی انگوٹھی ویکھ کے بڑا خوش ہویا۔ اوہنے اک سوئی دتی تے آکھیا، ایہنوں کسے طرح اوہدے سر وچ مار دئیں، اوہ چڑی بن جائے گی۔ اس توں بعد دا حال تہانوں گا کے سنان گے صادق بھٹی باغ موڑ والے۔ لے کے سوئی گھر نوں آ گئی او۔ لے کے سوئی گھر نوں آ گئی، شہزادی نوں ماری۔ چڑی بن کے اڈ گئی اوتھے وچوں سجنو باری۔ جد شہزادے پچھیا اوہنوں، دس گولی دے بارے۔ لگ پئی دسن شہزادی دے برے سجنو کارے۔ چھاپ تیری اوہنے چوری کیتی، لے کے بھج گئی اوتھوں۔ جھگیاں بلے ٹر گئی ہونی، آئی سی اوہ جتھوں۔ گولی دے نال شہزادہ جی آیا اپنے شہر۔ یار اوہدے نے دسیا اوہنوں ہویا جیہڑا قہر۔ آکھن لگا باپ تیرے نوں قیدی یار بنایا، تیرے ظالم بھائی نال رلیا سجنا تیرا تایا۔ کرے حکومت بھائی تیرا، ظالم حاکم بنیا۔ بادشاہی تے قبضہ کیتا اوہناں دوواں جنیاں۔ تینوں سمجھ کے مریا ہویا، ڈر اوہناں دا لتھا۔ شہزادے نے اوتھے یارو کھیڈی کھیڈ پلتھا۔ ماریا اپنے بھائی تائیں، تخت تے بیٹھا جا۔ کہندا کرساں میں گولی نال دوجے دن نکاح۔ محلاں دی اوہ چھت تے بیٹھا، محلاں دی اوہ چھت تے بیٹھا، چڑی آئی کول۔ چوں چوں کر کے لگی سناون اوہنوں مٹھڑے بول۔ آ کے اوہدی بانہہ تے بہہ گئی، سر تے ہتھ اوہ پھیرے۔ آکھن لگا، کی ایہہ کنڈا چڑیے سر وچ تیرے؟ جدوں اوہنے سوئی اوہ کھچی، اوہ شہزادی بن گئی۔ کہندا توں ایں گولی، اوہ من اوہدے وچ ٹھن گئی، من اوہدے وچ ٹھن گئی۔ میرے سجنو، بیلیو تے بزرگو، اوہ شہزادہ کہندا، توں اوہی گولی ایں جیہڑی میری انگوٹھی چوری کر کے بھج گئی سی۔ شہزادی نے اوہنوں سارا قصہ سنایا تے آکھیا، گولی میں نہیں، گولی اوہ سی، اوہنے میرے نال چلاکی کھیڈی، تینوں حاصل کرن واسطے مینوں چڑی بنا دتا۔ شہزادے نے اوس گولی نوں سدیا تے گولی شہزادی نوں ویکھ کے حیران ہو گئی۔ شہزادہ کہن لگا، دس نمک حرامے، شہزادی سچ کہندی اے؟ جدوں اوہنے ویکھیا شہزادے نوں میری اصلیت دا پتہ لگ گیا اے، سر نیواں کر کے کہن لگی، میں تیرے نال شادی کرنا چاہندی ساں، ایس واسطے میں ایہہ سارا کجھ کیتا اے۔ شہزادے نے اوہنوں مارن واسطے تلوار کڈھی تے شہزادی کہن لگی، نہیں، ایہدی جان بخش دیو۔ تے فیر شہزادے نے شہزادی نال ویاہ کر لیا۔ جدوں شہزادی دا باپ شہزادے نوں بادشاہی دی مبارکباد دین آیا تے تخت تے بیٹھی اپنی بیٹی نوں ویکھ کے حیران ہو گیا۔ شہزادی کہن لگی، باپ، توں جیہڑی میرے کولوں عیش و عشرت کھوہی سی، میرے رب نے مینوں دوبارہ دے دتی اے۔ اج تے من جا، توں خدا نئیں، خدا صرف اکو ای اے۔" اوہدا باپ بڑا شرمندہ ہویا تے کہن لگا، "بیٹی، توں ٹھیک کہنی ایں۔ میں اپنی دولت تے طاقت دی وجہ توں اپنے آپ نوں خدا سمجھن لگ پیا ساں۔ توں میریاں اکھاں کھول دتیاں نیں۔ میں اج توں بعد مخلوقِ خدا تے ظلم نئیں کراں گا، بلکہ اوہناں دیاں مشکلاں وچ اوہناں دی مدد کراں گا۔" میرے سجنو، ایہہ سی ساڈی اج دی داستان۔ ایہدے نال ای جی ایس سٹوڈیو ولوں شاعر نذیر سلطانی، ریکارڈسٹ لالا جی تے لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے نوں اجازت دیو۔ اسیں فیر کسے نویں داستان نال دوبارہ حاضر ہوواں گے۔ اودوں تک رب راکھا، رب راکھا، رب راکھا۔